کہ انشاءاللہ میں اس طرح دی روزمرہ زندگی تہاڈے نال شیئر کردا رہواں گا۔ تے اج اسی پٹھے کڈھن آئے آں، اس حوالے دے نال۔ السلام علیکم جی، کی حال اے سارے دوستاں دا؟ ٹھیک او؟ تے اج ماشاءاللہ اسی آ گئے آں جی نویں پٹھے گڈنے واسطے، یعنی کہ سٹل آ تے جیہڑے کنک دے پٹھے آ اس طرح دے، اوہ پٹھے ختم ہو گئے نیں۔ ہن پٹھے ہوندے مک تے نال باجرا، جیہنوں یعنی کہ مکئی اسی کہنے آں، مکئی تے باجرے دے پٹھیاں دا۔ دسنے دا مقصد اور ولاگ بنانے دا مقصد، میرے ویسے ای بیٹھیاں بیٹھیاں ذہن چ گل آئی اے کہ یعنی کہ اسی کوئی وی گھر دی اپنی روزمرہ دی زندگی دے اندر کوئی وی چیز اسی دو واری نہیں کھا سکدے۔ یعنی کہ اک چیز اج پکائی اے، اوہی کل پکائی اے، تے اسی اوہ کہنے آں کہ یار ساڈے کول نہیں کھان ہوندی نا، یعنی کہ اج کوئی نویں چیز پکاؤ۔ اور بعض اوقات اس طرح وی ہوندا اے کہ یعنی کہ پنج پنج چھ چھ سبزیاں ہوندیاں نیں، یعنی کہ زیادہ سبزیاں کھا کھا کے کہنے سردیاں دی سبزی کھان تے دل نہیں کردا یا گرمیاں والی۔ تے جیہڑے جانور وغیرہ نیں، ایہہ وچارے اک ای چیز کھاندے نیں۔ ایہناں نے 6-6 مہینے اگر سٹالے دے پٹھے کھا رہے نیں تے ایہناں نے اوہی کھانا اے، یا اگر کنک کھا رہے نیں یا اس توں علاوہ کماد اے، یعنی کہ چار پنج چیزاں نیں۔ تے زیادہ جیہڑی اکثریت اے پٹھیاں دی، اوہ مک، باجرا تے سٹالا تے کنک ہو گئی۔ تے یعنی کہ ایہناں نے اوہی کھانی اے۔ گل کرنے دا مقصد اے کہ یعنی کہ جتنا وی اللہ تعالیٰ دی ذات پاک دا شکر ادا کریے، اتنا گھٹ اے کہ یعنی کہ اللہ پاک نے سانوں کتنیاں نعمتاں دے نال نوازیا اے اور اسی کھا سکنے آں، یعنی کہ نویں توں نویں چیز کھا سکنے آں۔ اور اتنے کی یعنی کہ ساڈی غذا دے آپشن نیں کہ بندہ بیان نہیں کر سکدا۔ بہت زیادہ آپشن نیں، اسی جس چیز تے دل کرے اسی کھا سکنے آں۔ اگر اللہ پاک نے سانوں تمام، جتنی وی اللہ تعالیٰ دی ذات پاک نے مخلوق پیدا کیتی اے، سب توں افضل بنایا اے۔ اور اللہ پاک نے جتنی مخلوق اے، اوہ انسان دے تابع کر چھڈی اے۔ انسان جس تے چاہوے، اوہنوں جس طرح، یعنی کہ اوہدے کول کم لے سکدا اے۔ لیکن اللہ تعالیٰ دی ذات پاک نے جس طرح خوراک دا وعدہ کیتا اے، اگر اسی جانوراں نوں پٹھے پانے آں، اس دے بدلے سانوں دودھ وی دیندے نیں۔ اگر اسے طرح گھوڑا اے، اسی اس نوں کہنے، اسی اس دے اپر سواری کرنے آں۔ اس طرح یعنی کہ اسی جتنا کجھ وی کر لئیے نا، یعنی کہ اسی اللہ تعالیٰ دی نعمت دا شکر ادا نہیں کر سکدے۔ تے باقی یار، جنہاں دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ وی کر دیو، نال بیل آئیکن نوں وی پریس کر دیو، تاں کہ نویں توں نویں ویڈیو تہاڈے کول بروقت پہنچ سکے۔ میں ہن تہانوں ایہہ جگہ دکھانا آں جتھے اسی پٹھے گڈنے نیں مک دے۔ اچھا جی، ٹریکٹر آ گیا اے تے ماشاءاللہ ٹریکٹر دے نال زمیں واہ رہے نیں۔ جیہڑا ٹریکٹر دے ہلاں دے پچھے اے، اوہنوں اسی اپنی زبان چ میڑا آکھنے آں۔ کوئی بعض لوک اس نوں پٹ آکھدے نیں نا، ایہہ جیہڑا پچھے لکڑی دا پھر رہیا اے۔ تے ماشاءاللہ پٹھیاں دا آغاز ہو چکیا اے۔ پنجابی مہینیاں دے حساب دے نال تے کوئی نہیں پتہ، لیکن دوسرے مہینے، تیسرے مہینے دی 13-14 تاریخ نوں، یعنی کہ اسی نا باجرے دے، مک دے پٹھے کڈھ رہے آں۔ تے پہلاں مینوں کوئی نہیں سی پتہ کدوں گڈدے نیں، کدوں نہیں۔ پہلا سال اے میرا واہی دے اندر، تے ماشاءاللہ مینوں ایہناں چیزاں دا تھوڑا تھوڑا علم ہو رہیا اے۔ باقی جنہاں دوستاں نے یار میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ وی کر دیو تاکہ نویں توں نویں ویڈیو تہاڈے کول بروقت پہنچ سکے۔ ماشاءاللہ، اوہ ساڈے پنڈ the view تہانوں تھوڑا بہت نظر آ رہیا، اگے کافی زیادہ درخت نیں۔ باقی ساڈا ایہہ چھمب سائیڈ کہہ لو، یعنی کہ اسی ایہہ تے ایہنوں کھوہاں والی سائیڈ ہی کہنے آں، جدھر پٹھے شٹھے ہوندے نیں ساڈے۔ تے ایہہ ماشاءاللہ اوہ ٹیوب ویل باقی نظر آ رہے نیں، ڈیرے جتنے بنے نیں اس سائیڈ تے۔ باقی اس تھاں تے ہن اسی پٹھے گڈنے نیں۔